نہ انہاں دی تجارت تے نہ انہاں دی خرید و فروخت، نہ انہاں دی دکان تے انہاں دا کاروبار انہاں دے سجدے نہیں کھو سکدا، انہاں دی عبادت نہیں کھو سکدا۔ اللہ دی زمین تے کچھ لوگ ایسے بھی نے جنہاں دیاں نمازاں تے جنہاں دیاں زکاتاں تے جنہاں دی عبادت انہاں دیاں دکاناں انہاں تو غافل نہیں کر دیاں، عبادت تو انہاں دا کاروبار انہاں نو غافل نہیں کردا۔ اللہ دی زمین تے کچھ لوگ ایسے بھی نے جنہاں نو ڈر ہوندا صرف کہ اساں اللہ دی عدالت تے پیش ہونا ہے تے اس دن پیش ہونا ہے جدوں دل پھیر دیتے جان گے، جدوں اکھاں پھیر دیتیاں جان گیاں۔ اللہ فرماتا ہے جدی سوچ بن جائے، جدا نظریہ بن جائے کہ کل قیامت والے دن اللہ دی عدالت تے پیش ہونا ہے، جڑا نماز پڑھنا ہوے تے او دی سوچ تے نظریہ ہوے میری آخری نماز ہے، ہو سکدا ہے اس تو بعد موت آ جائے، او دی نماز او دا کاروبار او دی نماز تو انہوں غافل نہیں کر سکدا، او دی دکان او دی نماز تو انہوں غافل نہیں کر سکدا۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقال الله تبارك وتعالى في مقام آخر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، الحمدللہ رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک سعادت حاصل ہو رہی ہے ادا کرن دی۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر ابتدائی چی میں اپنے رب تو دعا کردہ کہ اللہ پاک یہ رمضان المبارک دا مہینہ ایک قیام اور ایک سیام اساں سارے دے واسطے ذریعہ نجات بنا دے۔ محترم سامعین کرام، اللہ رب العالمین نے دنیا دے اندر جو کچھ بھی بنایا ہے ہر چیز دا ایک مقصد بنایا ہے۔ میں آغاز اندر گزارش کرانگا تھوڑا تھوڑا آگے ہو جاؤ، اٹھنا نہیں، بس بیٹھ کے یہیں تھوڑا جی آگے ہو جاؤ گے تاکہ بعد چاہن والے احباب کو انشاءاللہ جگہ ملتی رہے گی، ٹینشن پریشانی نہیں ہوئے گی۔ ٹیک لگا کے تے بالکل نہیں بیٹھنا، کسی دی مجبوری ہے وہ تے بیٹھ سکتا ہے،
اور صحت مند بندہ جنہوں اللہ پاک نے صحت دیتی ہے وہ ٹیک لگا کے تے گوڈے پھڑ کے بالکل نہ بیٹھے، جزاکم اللہ خیر۔ اور خواتین تو بھی میں انتہائی ادب دے نال مؤدبانہ التماس اور گزارش کرانگا کہ غور دے نال توجہ دے نال خطبہ جمعہ سننا ہے، کیونکہ ایک اے سبق ہوندا ہے اور تہاڈا ایتھے آنا بطور عادت نہیں بلکہ بطور عبادت ہے، اور عبادت دے اندر بندے نو پوری توجہ اور بڑے انعامات دے نال تشریف رکھنا چاہیے۔ میں گزارش کراں گا انشاءاللہ تسی سب احباب انشاءاللہ توجہ میری طرف رکھو گے، اور میں کوشش کراں گا انشاءاللہ تہاڈا وقت ضائع نہ ہونے پائے۔ میں بات کر رہا سا کہ اللہ رب العالمین نے دنیا اندر کوئی بھی چیز بے مقصد نہیں بنائی، ہر چیز دا اللہ پاک نے ایک مقصد بنایا۔ تسی اپنے ارد گرد ماحول تے توجہ کر لو، زمین بھی اللہ پاک نے ایک مقصد واسطے بنائی اور آسمان بھی اللہ پاک نے ایک مقصد واسطے بنایا ہے، اور زمین و آسمان دے اندر جو کچھ بھی ہے ہر چیز دا ایک ایک مقصد ہے۔ مثلا پرندے نے انہاں دی ایک ڈیوٹی ہے، انہاں دا ایک مقصد ہے۔ ایک جگہ تے سیٹ کر کے نا پیچھے ہو کے بیٹھ جاؤ گے نا پھر انشاءاللہ سمجھ آندی رہے گی۔ پرندے نے نا انہاں دی بھی ایک ڈیوٹی ہے، انہاں دا ایک مقصد ہے، اور جانور نے انہاں دی اپنی اپنی ایک ڈیوٹی ہے، انہاں دا ایک مقصد ہے۔ درندے نے انہاں دا ایک مقصد ہے۔ اسی شیر نو بطور سواری کدی بھی استعمال نہیں کیتا، کیونکہ شیر سواری واسطے بنیا ہی نہیں۔ اساں پرندے نو بھی بطور سواری کدی استعمال نہیں کیتا، کیونکہ پرندہ بطور سواری بنیا ہی نہیں، او دا مقصد ہی نہیں۔ اور گھوڑے نو یا گدھے نو بطور سواری لوگ استعمال کردے نے، کیونکہ یہ دا مقصد ہے، اسے لئے اللہ پاک نے سواری لئی بنایا ہے۔ ہر چیز دا ایک مقصد ہے، آسمان تے چاند نے سورج انہاں دا بھی ایک مقصد ہے، اور ہر بندے دی یہ چاہت ہوندی ہے، ہر بندے دی یہ کوشش ہوندی ہے کہ جو کچھ اللہ پاک نے جس مقصد واسطے بنائی ہے نا وہ مقصد او دا پورا ہوندا رہے۔ واحد انسان ہے جڑا اپنے مقصد وال توجہ نہیں دینا۔ انسان نو بنان دا بھی اللہ پاک نے ایک مقصد رکھیا ہے، جو اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر بیان فرمایا۔ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، ہم نے جن و انس کو اپنی عبادت کے لیے پیدا کیا ہے۔ یہ جڑی عبادت ہے نا، عبادت اے صرف اے نہیں کہ اللہ دا امر ہے تے اساں عبادت کرنی ہے، اسی مکلف ہاں، یعنی اللہ پاک نے حکم دے دیتا تے اساں عبادت کرنی ہے، نہیں، صرف اے نہیں، بلکہ عبادت ہر بندے دی ضرورت ہے، ہر بندے دی ضرورت ہے۔ جس بندے نو جس چیز نو ضرورت ہوندی ہے نا، اگر اندی وہ ضرورت پوری نہ ہوئے وہ چیز ٹھیک نہیں ہو سکتی۔ مثلا گڈی بنائی ہے نا، گڈی او دے پٹرول والی جگہ تے موبلائل ڈال دئیے اور موبلائل والی جگہ تے پٹرول ڈال دئیے، چلے گی؟ بالکل نہیں چلے گی۔ اساں انہوں صحیح استعمال نہیں کیتا۔ کوئی بھی چیز ہے، ہر چیز دا ایک مقصد احتیاط لکھی ہوئی ہے۔ اگر اسی انہوں مثلا انسان نو لگی ہوئی بھوک ہے تے بندے نو دودھ پلائی رکھو، حالانکہ دودھ چے خوبی ہے کہ اے بھوک بھی مٹاندہ ہے تے پیاس بھی مٹاندہ ہے، لیکن انہوں مستقل اگر تسی دودھ پلائی رکھو گے، کھانا نہیں دیو گے، روٹی نہیں دیو گے، اے انسان ایک وقت جا کے بیمار ہو جائے، ایک وقت جا کے کمزور ہو جائے۔ ایک بندے نو ضرورت پانی دی ہے، انہوں تسی شہد پلائی رکھو، ایک وقت تک، ایک حد تک تے او گزارا ہو جائے گا، لیکن بار بار شہد پیڑنا، حالانکہ شہد دا تے پانی کو مقابلہ کر سکتا ہے، شہد دا کتنی اعلیٰ چیز ہے، لیکن پھر بھی اگر انہوں بار بار شہد پلاؤ گے وہ بیمار ہو جائے گا، ٹھیک نہیں رہے گا، کیونکہ اس وقت انہوں ضرورت پانی سی، پانی نہیں ملیا، وہ دی ضرورت پوری نہیں ہے۔ اسی طرح تسی بوتل پی لو، بوتل بھی حالانکہ پانی ہوندہ ہے، بس تھوڑا جا ذائقہ تبدیل ہو گیا ہے چند چیزاں مکس ہونے دینا۔ بوتل پین تو بعد بھی بندے دے دل دے اندر، بندے دے جسم نو جیڑی چاہت پانی دی ہوندی ہے نا، وہ پھر بھی رہی دی ہے، آندھا یار 2 گھٹ دے بھی میں پانی دے 2 گھٹ پی لا۔
صبح سیری کرن لگیا تسی لسی پی رہے ہو لیکن پھر بھی پانی دے 2 گھٹ پیندے ہو، کیوں بھائی؟ حالانکہ وہ بھی پانی ہے سی آندے نے نہیں پانی دی جڑی کمی ہے نا وہ پانی ہی پورا پانی دے نال ہی پوری ہوندی ہے۔ ہر چیز دی ایک ضرورت ہے، ایویں ہی انسانی زندگی دی عبادت ضرورت ہے۔ اگر انسان دی زندگی دے اندر سب کچھ پورا ہے، عبادت دی زندگی شامل رہی نا، بڑے بڑے ارباں پتی تے کروڑاں پتی لوگ بھی رات دا گولیاں کھا کے سوندے نے، کیونکہ انہاں نوں اندر بیماری اور گھن لگا ہویا ہے، عبادت نہیں کیتی انہاں لوگوں۔ اور غریب جہا بندہ جدے کول کچھ بھی نہیں، سکون دی نیند جا کے سوندا ہے، کیوں؟ کیونکہ انہیں اپنی عبادت والے معاملات پورے کیتے ہوئے۔ پہلی بات ہے کہ اللہ رب العالمین نے بے مقصد نہیں بنایا، ایک مقصد واسطے بنایا، اور مقصد کیا ہے؟ مقصد عبادت ہے، عبادت کرنی ہے، عبادت اللہ پاک دی کرنی ہے۔ اور عبادت صرف اللہ پاک دا حکم ہے اس واسطے بھی نہیں کرنی، اللہ پاک دا حکم ہے اسی مکلف ہیں، لیکن یہ بھی سوچنا ہے کہ عبادت صرف اللہ نے کوئی فٹ نہیں کر دیتی میرے تے، کیونکہ اے اللہ نے اس وجہ تو عبادت دا حکم دیتا ہے کیونکہ عبادت میری زندگی دی ضرورت سی۔ بندہ بندگی دے نال ہوندا ہے، جے بندگی نہیں تے بندہ نہیں۔ اور کسے لمحے میں یاد رکھنا، علماء اور شیوخ موجود نے، میں بات بڑی سوچ سمجھ کے کر رہے ہیں اور تسی غور کرنا، اللہ پاک دی زمین تے اللہ دے نبیاں سمیت کوئی بھی انسان اللہ دی زمین تے ایسا نہیں آیا، کوئی بھی انسان ایسا نہیں آیا جڑا ایک ایسے درجے تے پہنچ گیا ہوئے کہ اللہ آکے ہون تو عبادت نہ کرتے نو عبادت دی کوئی ضرورت نہیں، کوئی بھی نہیں آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی اور آپ دی سیرت تے غور کرو۔ نبی علیہ السلام اگر قضائے حاجت واسطے جاندے نے نا، قضائے حاجت فرمان تو بعد نبی علیہ السلام غفرانہ کا پڑھ دے ہوتے سے، غفرانہ کا، اے اللہ میں معافی چاہنا تیرے تو، اے اللہ مغفرت دی ضرورت ہے، اے اللہ معافی تے بخشش دی ضرورت ہے۔ کوئی بھی انسان ایسا نہیں اور کوئی بھی دن ایسا نہیں، کوئی بھی گھڑی ایسی نہیں، کوئی بھی لمحہ ایسا نہیں جس لمحے اندر، جس گھڑی اندر اور جو کوئی انسان اللہ دی عبادتوں ختم ہو گیا ہوئے کہ ہون انہوں عبادت دی کوئی ضرورت نہیں، ایس درجے تے پہنچ گیا ہے، ایس گھڑی تے پہنچ گیا ہے، ہون عبادت نہ بھی کرے کوئی مسئلہ نہیں، بلکہ نہ اللہ اپنے قرآن اعلان فرما رہے ہیں وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ، جب تک تیرے جسم دے اندر سانس موجود نے، جتنی مرضی اچھی عظمت ہے تیری، جتنی مرضی اچھی شان ہے تیری، جب تک جسم میں سا موجود نے، اللہ پاک دی عبادت تیرے واسطے لازمی اور ضروری ہے۔ انسانی زندگی دی ضرورت ہے عبادت۔ اور اگلی بات تے توجہ کرنا، عبادت کنج کرنی ہے، یعنی اسی روزانہ نماز پڑھنے ہیں اور روزانہ کوئی بھی مطلب عبادت کرنے ہیں، کیا یہ عبادت کافی ہے؟ نہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر ایک اعلان فرمایا، اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، میں تانوں زندگی اور موت بنائی ایسے واسطے ہے، تانوں پیدا ایسے لئے کیتا ہے تاکہ میں اے ویکھاں کہ بہتی عبادت کون کردا ہے؟ نہیں، احسن عملا، سونی عبادت کون کردا ہے، چنگی عبادت کون کردا ہے، پیاری عبادت کون کردا ہے، خوبصورت عبادت کون کردا ہے، اکثر عملا نہیں، احسن عملا، یعنی سونی تے احسن عبادت کون کردا ہے۔ اللہ پاک نے سانو عبادت لئی پیدا کیتا ہے، اور عبادت بھی احسن عبادت۔ احسن عبادت کدوں ہوندی ہے؟ احسن عبادت دے واسطے سب تو پہلے ضروری ہے بندے دا عقیدہ ٹھیک ہوئے، بندے دا عقیدہ صحیح ہوئے، عقیدہ صحیح ہے احسن عبادت ہے۔ اور دوسرے نمبر تے وہ عبادت سنت دے مطابق ہوئے۔ ساڑھے معاشرے دے اندر کچھ لوگ ایسے نے جنہاں اپنی مرضی نال کوئی 100 تو زیادہ کوئی ہزاراں عبادتاں نویاں کر لیاں نے، ایس رات جاگو تے انہا ثواب ہے، اینے قدم انج کرو تے انہا ثواب ہے، اے انج کرو تے انہا ثواب ہے، اے جڑا تسی میسج کسی نو فارورڈ کرو کسی نو بھیجو، راتی تانوں فلانا خواب وچ ملے گا، فلاں تانوں خواب وچ خوشخبری ملے گی، فلاں انعام تانوں، یعنی کئی ایسے لوگ نے
جنہاں اپنی مرضی نال اپنی چاہت نال انی عبادت کر لئیے جنہاں دا دین اسلام نال کوئی تعلق نہیں. اور کچھ لوگ ایسے نے کہ جنہاں نے نفلی عبادت نو یا ویسے عبادت نو بس انج سمجھ لیا انہوں چکھنا بھی نہیں، یہ دے کول بھی نہیں جانا، یہ دے قریب بھی نہیں جانا. یہ دو طبقے ساڑھے معاشرے نے دو میں ہی غلطی تے نے. اللہ پاک نے سانو عبادت لئی پیدا کیتا ہے. دوسری بات ہے عبادت کرنی ہے سونی عبادت کرنی. سونی عبادت کدوں ہوئے گی؟ سب تو پہلے جدو عقیدہ ٹھیک ہوئے گا کہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں. اپنا عقیدہ بہتر ہوئے گا کہ اللہ ہی ساڈا پالن ہار ہے، اللہ ہی داتا و دستگیر ہے اور اللہ اکیلا ہے اپنی صفات دے اندر. یہ عقیدہ ٹھیک ہوئے گا. دوسرے نمبر تے عبادت ادوں سونی بن دی ہے جدو عبادت سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے آپ دے طریقے دے مطابق. اور تیسرے نمبر تے احسن اور سونا عمل اے نہیں ہوندا جڑا بہتا لمبا ہوئے، بہتا زیادہ ہوئے، ٹھیر ہوئے. نا نا نا، جس عمل دے اندر عقیدہ ٹھیک ہے، نبی پاک دی سنت دے مطابق ہے اور جے دے اندر اخلاص موجود ہے، خلوص موجود ہے، صرف اللہ دی رضا دی خاطر، کسی اور دے دکھلاوے لئی نہیں، کسی اور دی رضا لئی نہیں، بلکہ رب تعالیٰ دی رضا دی خاطر. جس عمل دے اندر اے تین شرطاں موجود ہون وہ عمل سونا عمل ہوتا ہے، وہ عمل پیارا عمل ہوتا ہے، وہ عمل احسن عمل ہوتا ہے. دو باتاں ہو گئیں. اللہ نے پیدا عبادت لئی کیتا ہے اور عبادت کس طرح دی کرنی ہے؟ احسن عبادت کرنی، سونی عبادت کرنی. سونی عبادت کس طرح دی ہوندی ہے؟ یہ بھی بات بیان. ہن سوال یہ پیدا ہوندا ہے عبادت کینوں کہندے ہیں؟ کیا صرف سجدہ عبادت ہے؟ عبادت دا جڑا لغوی معنی ہے نا وہ الذلہ، یعنی اپنے آپ نو حقیر کر دینا، اپنے آپ نو کچھ بھی نہ سمجھنا، تواضع اختیار کرنا، انکساری. مثلا سجدے دی مثال لے لو، بندہ اپنا متھا تھلے ٹیک کے، اپنے قدم تھلے ٹیک کے، اپنے گھٹنے اور اپنے ہاتھ تھلے ٹیک کے آندہ ہے سبحان ربی الاعلی. سبحانہ پاک ہے تو، ہر عیب تو اللہ پاک ہے. ربی او میرا رب بھی ہے اعلی، میں تھلے ڈگا پیاں تے وہ بلند ہے، میں کچھ بھی نہیں تے وہ سب کچھ. اینو عبادت کہیں دے عام طور تے جڑا سی الذلہ، یعنی اپنے آپ نو کچھ نہ سمجھنا، سب کچھ اللہ پاک دی ذات نو سمجھنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے کوئی بھی بات ذکر ہوندی سے نا اور لوگ کہیں دے سن فلانا عمل انج کیتا ہے تسی، آپ فرما دے سن لا حول ولا قوت الا باللہ. ساڑھے کل کچھ نہیں ہویا، ساری قوت طاقت نیکی کرن دی اور گناہ تو بچان دی کدے کولے؟ اللہ کولے. عبادت دا لغوی جڑا معنی ہے نا الذلہ، یعنی اپنے آپ نو حقیر کر دینا، اپنے آپ نو کچھ بھی نہ سمجھنا، اللہ پاک نو سب کچھ سمجھنا، یہ عبادت دا لغوی معنی ہے. اور امام ابن کثیر رحمہ اللہ نے و دیگر آئمہ نے، امام ابن تیمیہ رحمہ اللہ نے عبادت دی ایک اصطلاحی تعریف بیان کی تھی. وہ فرمانے نے کہ اللہ دے رسولوں دے دسے ہوئے طریقیاں تے عمل کر کے اللہ دے ہر حکم نو مان لینا عبادت کہلانا ہے. یعنی اللہ دا ہر حکم انج مننا جویں نبی پاک نے دسیا ہے، اللہ دے رسولاں نے دسیا ہے، اس طرح عمل کرنا اے عبادت ہے. عبادت صرف سجدہ نہیں، حسن اخلاق بھی عبادت ہے. عبادت صرف صدقہ نہیں، سجدہ نہیں، کسی نو پانی پلا دینا بھی عبادت ہے، مسکرا کے ملنا بھی عبادت ہے، کسی دی حمایت کرنا بھی عبادت ہے. یعنی ہر وہ چیز جو اللہ نے حکم دیتا ہے تے نبیاں نے طریقہ بیان کر دیتا ہے، ہر اس عمل نو کی کہندے نے؟ عبادت کہندے نے. ہر وہ عمل عبادت ہے. پہلی بات سمجھ آئی کہ عبادت کرنی ہے کیونکہ اسی عبادت واسطے پیدا ہویا اور عبادت ساڑی ضرورت زندگی ہے. عبادت تو بغیر بندہ بیکار ہے، عبادت تو بغیر بندہ کچھ بھی نہیں، اور عبادت تو بغیر بندے دی کوئی حیثیت نہیں، عبادت تو بغیر بندہ لاغر ہے. دوسری بات عبادت کرنی ہے تے سونی عبادت کرنی. اور تیسری بات نبی پاک صلی اللہ علیہ تیسری بات کہ عبادت کنوں کہندے نے؟ اپنے آپ نو حقیر کر دینا، کچھ نہ سمجھنا، اللہ پاک نو سب کچھ سمجھنا اور اللہ دے نبیاں دے دسے ہوئے طریقیاں تے اللہ دا آرڈر مان لینا، اپنے آپ نو تابع کر دینا اللہ دے آرڈر تے اللہ دے حکم دے اگے. اینو عبادت کہندے. مثال دے طور تے اکھ بھی عبادت کر دی، کان بھی عبادت کر دے، ہاتھ بھی عبادت کر دے، زبان بھی عبادت کر دی اور پیر بھی عبادت کر دے.
اکھاں دی عبادت کیا ہے؟ اللہ پاک دے شاعر یعنی بیت اللہ نو دیکھ کے، اللہ دی کتاب نو دیکھ کے، اللہ پاک دے جو شاعر یعنی جو اللہ دیاں نشانیاں نے انہاں نو دیکھ کے تعظیم نال ادب نال پیش آنا، یہ اکھاں دی عبادت ہے۔ قرآن دی تعظیم کرنا یہ اکھاں دی عبادت ہے۔ اور کناں دی عبادت کیا ہے؟ اچھی بات سننا، اللہ دی بات سننا، اللہ دے نبیاں دی بات سننا، یہ کناں دی عبادت ہے۔ اور ہتھاں دی عبادت کیا ہے؟ اچھی بات لکھنا، یعنی اللہ دی کوئی بات لکھ دینا، اللہ دے نبی دا کوئی فرمان لکھ دینا، یہ ہتھاں دی عبادت ہے۔ اور پیر دی عبادت کیا ہے؟ اللہ پاک دا حکم تے آرڈر من کے کسے دی مدد اور نصرت واسطے چلے جانا، کسے دی حمایت واسطے چلے جانا، کسے دے کام آنا، مسجد دی طرف چل کے آنا، عبادت دی طرف چل کے جانا، یا کسے نیک جلسے دے اندر کسے دینی پروگرام دے اندر چل کے جانا، یہ پیران دی عبادت ہے۔ دل دی عبادت کیا ہے؟ دل دے اندر اللہ پاک دی محبت پیدا کرنا، اللہ دے نبیان دی محبت پیدا کرنا، صحابہ و اہل بیت دی محبت پیدا کرنا، دین دی محبت پیدا کرنا، اللہ دے احکامات دی محبت پیدا کرنا، صبر کرنا، اللہ پاک نے جو حکم دیتے نے انہوں نے دلوں تسلیم کر لینا، یہ دل دی عبادت ہے۔ عقل دی عبادت کیا ہے؟ عقل بھی عبادت کر دی۔ عقل دی عبادت کیا ہے؟ اللہ پاک نے جو کچھ بھی زمین اندر بنایا ہے اس تے غور و فکر کرنا کہ ساڈا رب کتنا بڑا عظیم رب ہے، ساڈا رب کیسا خالق ہے، ساڈا رب کیسا مالک ہے، ساڈا رب کیسا پروردگار ہے، یہ عقل دی عبادت ہے۔ اللہ نے قرآن نازل کیتا ہے، قرآن کریم دیاں آیات نو پڑھنا اور انہاں تے غور و فکر کرنا، عقل دے دائرے دے اندر سوچنا سمجھنا کہ رب تعالیٰ نے کتنے پیارے احکامات نازل کیتے، یہ عقل دی عبادت ہے۔ یعنی اپنے جسم دے ہر عضو نو اللہ پاک دے احکامات دے تابع کر دینا، نبیان دے طریقے دے مطابق، اس چیز دا نام عبادت ہے اور انہوں عبادت کہیں نے۔ ہون عبادت کرنی کیویں ہے؟ عبادت سونی کرنی ہے لیکن کیویں کرنی ہے؟ عبادت یاد رکھیا جے شوق نال کرنی ہے تے چاہت تے محبت نال کرنی ہے۔ کئی بندے ایسے ہیں نے جڑے عبادت کردے نے لیکن اپنے اتے بوجھ سمجھ کے عبادت کردے نے۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر انہاں لوگاں دا ذکر فرمایا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تسی محسوس نہیں کرنا آج میں تمہیدی گفتگو شروع وچ لمبی اس وجہ تو اصل مقصد سور شور نہیں ہوندا، یاد رکھیا جائے، اصل مقصد ہوندا کوئی بات مقصد دی سمجھا دینا۔ تسی روزے نال سفر کر کے آئے ہو تے انشاءاللہ ٹینشن تے لینی کو نہیں، آپاں کیڑا دوپہر دی بعد جا کے روٹی کھانی ہے، انشاءاللہ جتنی دیر تک جمعہ پورا نہ ہویا تے گفتگو جاری رہے گی، پریشان نہیں ہونا انشاءاللہ۔ تے میں تانوں انشاءاللہ نبی پاک دا فرمان تے اللہ سونے دا قرآن انشاءاللہ سنان دی کوشش کردا رہاں گا، اللہ پاک توفیق عطا فرما دیں گے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرمانا ان المنافقین یخادعون اللہ وہو خادعوہم، لوگوں منافق لوگ اللہ پاک نو دھوکا دین دی کوشش کر دینے لیکن اللہ پاک نے انہوں غافل کیتا ہویا ہے، حالانکہ اے خود دھوکے اندر نے، دھوکا دین دی کوشش کیویں کرتے نے۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، اللہ فرماندا ہے وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ، جدوں یہ نماز والا ہوندے نے تے بڑے بوجھل ہو کے ہوندے نے، جدوں نماز والا ہوندے نے نماز وچ کھڑے ہو جاندے نے، نماز پڑھن لگدے نے، بڑے بھاری ہو جاندے نے، تنگ ہو کے نماز پڑھدے نے، تنگ ہو کے عبادت کردے نے، تھوڑا جہا سجدہ لمبا نہیں ہو گیا تے سلام پھرن تو بعد قاری صاحب میں تے 7 واری سبحان ربی الاعلی پڑھ لیا سی، تواڈے کو 3 واری بھی نہیں پڑھی گئی، ایڈے لمبے سجدے بھی ہوندے نے والا۔ جے کسے نے قیام تھوڑا جہا لمبا کر دیتا ہے تے او دے بارے باتاں تے گلاں اے تے کھلار ہی چھڑدا ہے نماز دے اندر، اینوں تے کم ہی
کوئی نہیں ویلا بندہ ہے اسی ساڈے مصروف ہاں ساڈے کامکار ہوندے نے اللہ فرماتا ہے منافقین دی نشانی یہ ہے قاموا کسالا جدوں نماز والا ہوندے نے تے بوجھل ہو کے ہوندے نے تنگ ہو کے ہوندے نے سستی نال ہوندے نے پریشانی نال ہوندے نے نماز انہاں نوں تنگ کر دیے نماز انہاں نوں پریشان کر دیے نماز دی وجہ تو ٹینشن چ آ جاندے نے اے منافقین دی نماز ہے زکات دین لگیاں بھی یہ کم نیکی کرن لگیاں بھی یہ کم نماز پڑھن لگیاں بھی یہ کم پہلی چیز اے کہ نماز منافقین تے بوجھا لوندی ہے دوسری منافقین دی نشانی ہے اللہ فرماتا ہے یراؤون الناس ولا یذکرون اللہ الا قلیلا جے نماز پڑھ دے بھی نے تے اپنا نا نمازیاں چ لکھوان لئی تاکہ لوکی ویکھ لین میں بھی صف وچ کھلوتا سا تاکہ پتہ لگ جائے ابے نو میں بھی وضو کر کے مسجد جان دیا سا تاکہ کسے نو پتہ چل جائے حاجی صاحب 2 رکعتاں شامل ہو گئے سن اللہ فرماندا ہے اللہ پاک دا ذکر کردے نے اللہ دی نماز بھی پڑھدے نے اللہ دی یاد بھی کردے نے اللہ پاک نو یاد بھی کردے نے لیکن الا قلیلا تھوڑا جیا کردے کیوں نے یراؤون الناس تاکہ لوگ انہاں نو ویکھ کے حاجی آکھن ایسے لوگ منافق لوگ نے یعنی اتھوں پتہ یہ لگیا عبادت بھی کری تے عبادت وچ سستی کیتی عبادت بھی کیتی تے عبادت نو بوجھ سمجھ کے کیتا عبادت بھی کیتی تے تنگ ہو کے کیتی ایسی عبادت دا کوئی فائدہ ایسی عبادت دا کوئی فائدہ بلکہ کنج عبادت کرنی شوق نال عبادت کرنی ذوق نال عبادت کرنی چاہت نال عبادت کرنی اسلام جڑی عبادت دا سوال کردا ہے نا اللہ نے جڑی عبادت دا آرڈر دیتا ہے نا اللہ دے نبی پاک نے جڑی عبادت سکھائی ہے نا وہ شوق والی عبادت سکھائی میں تو دسنا تسی پودے نو تھوڑا جہا پانی لاؤ تے فوری 2-4 دنوں بعد ہوتے تے اثر ظاہر ہوندا ہے کہ نہیں ساوا ہو جاندا ہے کہ نہیں بولو تسی اپنی کنک نو پانی لاؤ گندم نو پانی لاؤ تے ساوی ہری بھری ہو جاندی ہے کہ نہیں بول دے نہیں ہو جاندی ہے نا اے اودے تے ہریالی آ جاندی ہے تے بندہ نمازاں پڑھدا رہے سجدے کردا رہے ذکر کردا رہے قرآن پڑھدا رہے تے اودے تے ہریالی نہ آوے او خوشی نہ ہوے او دے دل وچ چاہت ہی نہ ہوے او دا شوق مزید ودے ہی نہ چلو میں ایک اور مثال تسی کسی ایم پی ایم این اے نال ملاقات کر کے او خوشی ہوندی ہے کہ نہیں اوے بولو میں کسی دا نام تے نہیں لیا ہوندی ہے کہ نہیں کوئی وزیر اعظم نال ملاقات کرے خوشی ہوندی ہے کہ نہیں او فلانے نال میں ڈی ایس پی نال میں ڈی پی او نال چلو سیاسی بندیاں دی گل نہیں کردے بیوروکریٹس دی گل کر کسی جرنل نال ملاقات ہو جائے خوش ہوندے نے تصویراں بنن میری فلاں نال ملاقات ہو گئی ہے تے بندہ اپنے رب نال ملاقات کرے تے خوشی نہ ہوے بندہ اپنے اللہ نال ملاقات کرے تے خوشی دے اثرات ہی ظاہر نہ ہون اور چلو ایک اور بات سمجھ تسی ایک کاروبار کرو تے کاروبار وچ نفع آوے تانوں کہ نفع تو بعد خوشی ہوندی ہے کہ نہیں بولو بولو تھوڑا جہا تے بولو نفع تو بعد خوشی ہوندی ہے کہ نہیں ہوندی ہے تے بندہ نماز پڑھے تے دنیا دا بھی نفع ہے تے آخرت دا بھی نفع ہے تے خوشی نہ ہوئے ایسی نماز دا کی فائدہ عبادت او ہے جس عبادت دے اندر خوشی ہوئے عبادت اونوں کہندے نے جڑی عبادت دے اندر چاہت ہوئے عبادت اصل وچ ہوندی ہے مزید عبادت کرن دا جذبہ پیدا ہوئے ایک نماز پڑھیے دوسری نماز دا انتظار رہے دل وچ کھٹکا رہے یار میں تے نماز پڑھی کوئی نہیں میں تے لیٹ ہو گیا میں تے جلدی جانا چاہیے مینوں دسو یار کڈے کڈے ایسے بندے نے اپنے دل تے ہاتھ رکھ کے سوچیا جے اپنے دل وچ سوچیا جے 50 سال عمر ہو گئی ہے جے فجر دی اذان دین دا شوق ہی پیدا نہیں ہویا مینوں دس کادیاں نمازاں نے تیری 50 سال عمر ہو گئی ہے ایک دن بھی شوق پیدا نہیں ہویا یار میں فجر دی اذان دیواں کئی میں ایسے لوگ جاننا جنہاں 50 سال وچ ایک باری بھی زندگی وچ اذان نہیں دتی چلو ظہر دی دے لے عصر دی اذان آکھ لے مغرب دی آکھ لے عشاء دی آکھ لے نہیں پہلی صف وچ بھی آ کے کھلونا ہے ٹائم تے بھی آ جانا ہے تے اکو بندہ ہی تکبیر مل کے بیٹھا ہے تیرے دل میں شوق ہی کدی پیدا نہیں ہویا یار اج تکبیر اللہ اکبر دی صدا میں نہ بلند کراں کدی شوق پیدا نہیں ہویا روزانہ نماز وچ آنا ہے اور کھبے پاسے روزانہ کھلوتا ہے سجی سائیڈ تے کھلون دا ثواب دا کدی شوق ہی دل وچ پیدا نہیں ایسی عبادت دا کیا فائدہ
اپنی عبادت دے اندر شوق پیدا کرو. کاروبار کر دیو, نفع نہ ہوندا پیا ہوے کاروبار چھڑ دیندے ہو تاکہ مزید محنت کر دیو, اور کوئی کاروبار کریے تاکہ فائدہ ہوے, نفع ہوے, مزید چاہت ہوے. جے تو مسجد چاہویں اور نماز بھی پڑھے, سجدے بھی کرے, تے پھر بھی تیرے دل نوں سکون نہ ملے, مینوں دس ایسے سجدیاں دا کیا فائدہ؟ اصل اساں ساڈی عبادت لذت کیوں نہیں ہوندی؟ وجہ کیا ہے؟ پہلی وجہ یہ وے کہ ساڈی عبادت عادت بن گئی. میں اج بزرگو اس جمعے نو سبق سمجھ کے یاد کریا جے, میریاں ماواں بہناں میرے بھرا اس جمعے نو سبق سمجھ کے یاد کریا جے اور اپنی زندگی دے اندر تبدیلی لیان دی کوشش کریا جے. چھوٹے ہوندیاں جویں ابے دے نال مینوں مسجد جان دا شوق ہوندا سی, جوانی وچ مینوں وہ شوق رہیا کیوں نہیں؟ پہلے دن جدو میں کسی دی تقریر سنی سی, تقریر تو بعد میں آکھیا سی یار عمل کرانگا, میں اے نیکی تے میں اے نیکی دا کام کرانگا, تے ہون او میرا شوق رہا کیوں نہیں؟ اس دی وجہ اے وے ساڈی او جڑی پہلی عبادت سی او قرآن حدیث سن کے, کوئی چنگی بات سن کے شوق والی عبادت سی. ہون 15 سال ہو گئے نے, 2 4 5 سال ہو گئے نے, اسی روزانہ روٹین نال 5 ٹائم مسجد وچ اوندے ہاں. سانوں او تڑپ کیوں نہیں رہی؟ کیونکہ ساڈی یہ عبادت عادت تبدیل ہو گئی. عادت سمجھے ہیں بس 5 ٹائم مسجد ہونا ہے, اے سوچ نہیں کہ میں مسجد جا رہے ہیں, کیوں جا رہے ہیں, عادت بنا لئیے. اور دوسری وجہ ساڈی جڑی عبادت ہے نا, اے دے چ حب دنیا آ گیا, دنیا دا خیال, دنیا دی چاہت. نماز وچ بھی دکاناں دا حساب کتاب, نماز وچ بھی گھر دے معاملیاں دا حساب کتاب, نماز وچ بھی وٹ دل وچ رکھے ہوئے, نماز وچ بھی فلانے نال جا کے حساب کرن, نماز وچ بھی گھر دے معاملات, نماز وچ بھی باہر دے معاملات, نماز وچ بھی باہر دیاں گلاں, نماز وچ کسے دے بارے غیبت تے چگلی دیاں سوچاں, نماز دے اندر بھی کسے دی عزت تے حملے دیاں سوچاں, نماز وچ ہوندا کسے دے گٹے ویکھن دے, کسے دے پیر ویکھن دے, بعد وچ تے تبصرہ کرن. جیڑی نماز وچ دنیا دیاں غور و فکر آ جائے, دنیا دی سوچ آ جائے, او نماز اس نماز وچ عبادت وچ شوق نہیں ہوندا. شوق او دے وچ ہوندا ہے جیڑا اے سوچ کے پڑھے اللہ اکبر, اللہ اکبر آکھیا ہی نہ سوچیا کر میں کی کہہ رہا, اللہ اکبر. اللہ تو سب تو بڑا ہے, تو جو چاہے کر سکنا ہے, اللہ ایتھے مارے مار سکدا ہے. اللہ اے جڑے ساہ ملے نے سب تو بڑا تے تو ہے, اے ساہ بھی تیری رحمت تے برکت دا ذریعہ ہے. اللہ جو کچھ عطا فرمائی تیری رحمت تے برکت نال ملے نے, میرا کچھ بھی نہیں, میں چھوٹا, اللہ وڈا تو ہے, بادشاہ چھوٹے, اللہ وڈا تو ہے. اے نیت سوچ رکھ کے نماز پڑھ, وہ نماز تیرے واسطے سکون دا ذریعہ بن گئی. لیکن ساڈی نماز ہے نا جڑی, وہ نماز حب دنیا یعنی دنیاوی خیالات نے. اور تیسرے نمبر تے میں مختصر کراں, ساڈی جڑی نماز ہے یا ساڈی جڑی عبادت ہے نا, صرف زبانی جمع خرچ ہے. اسی کدی کسی نوں روٹی کھوائیے نا, اے سمجھ کے نہیں کھوائی کہ سونے نبی پاک دی حدیث ہے, جڑا بندہ کسی دی مہمان نوازی کردا ہے نا, اللہ او دے واسطے اپنی خیر دے دروازے کھول دیندا ہے. خیر دے دروازے دا کیا مطلب ہے؟ اللہ اونوں ہر شر تو بچا لیندا ہے تے اللہ ہر اپنی رحمت انہوں عطا فرما دیندا ہے. کدی ایس نظریے نال کسے مہمان دی مہمان نوازی کر کے وے, اللہ لذت عطا فرما دے. بس عادت بنائی ہوئی ہے, روٹین بنائی ہوئی ہے. اللہ اکبر پڑھے تے زبانی جمع خرچ نال, الحمد شریف پڑھیے تے زبانی جمع خرچ نال, سبحان ربی اعلی پڑھے تے زبانی جمع خرچ نال, الحمدللہ پڑھے تے زبانی الحمدللہ پڑھے آئی تے سوچ اللہ میں الحمدللہ کیس وجہ تو رہا, جو کچھ بھی تو مینوں عطا کیتا نا اے سارا تیرا ہی نام ہے. اللہ ساریاں تعریفاں تیریاں نے کیونکہ تو سب کچھ مینوں عطا. اپنے دل دے اندر تصور لے کے آؤ, سوچ لے کے آؤ, تہاڈی عبادت دے اندر لذت آ جائے. چلو اے تے او دسیا نا ساڈی عبادت لذت کیوں نہیں, چلو آئے گی کیویں عبادت لذت, اے بھی ایک دو باتاں. پہلے نمبر تے فوائد سامنے رکھو, نماز دے فائدے سامنے رکھو. مشقت کرن تے دل کردا ہے. میں مثال دینا, مینوں ہنے ایتھے پتہ چل جائے نا, اے جڑے ممبر تھلے ممبر دے اوتے میں کھڑا, اے دے تھلے سونا پیا ہے, میں جڈا بھی کسے نمازی نال پیار کرنا نا, میں کدی بھی انہوں نہیں آکھنا ہے سونا چک یا اینوں کڈ تے سونا ایتھوں کڈنا ہے, نا نا میں کہنا ہے نمازی اللہ کرے چل جان تے پھر ہی میں پٹوں گا تے سونا کڈوں گا ایتھے. انج ہے کہ نہیں؟ مینوں پتہ ہوے نا اے میں محنت کرانگا تے چلو میں ایک اور مثال دے دینا. ڈاکٹر کول جاؤ نا, ڈاکٹر کول تے ڈاکٹر آندا ہے واک کریا کر, دوڑیا کر صبح صبح, تے پیراں چوں جُتی لا کے دوڑنا ہے تے گھاہ دے اوتے دوڑنا ہے. اے سردیاں بھی ہون نا تے الارم لا کے سویرے سویرے پیراں چوں جُتی لا کے گھاہ تے دوڑن دے ہوندا ہے. ڈاکٹر آکھے تیری شوگر مکنی تاں ہے کیونکہ تو جڑا ہے نا واک کرے گا. فائدہ سامنے ہوے
بندہ محنت کرتا ہے فائدہ سامنے ہوئے بندہ کوشش کرتا ہے جے تسی چاہتے ہو تواڈے سجدے لمبے ہو جان جے تسی چاہتے ہو تواڈے رکوع لمبے ہو جان جے تسی چاہتے ہو تواڈا قیام وچ تانوں سرور تے سکون ملے نماز دے فائدے یاد کرو تے نماز پڑھن لگیاں فائدے ذہن وچ رکھ کے نماز پڑھیا کر فائدے ذہن وچ توجہ وچ سوچاں وچ فکر وچ نظریے وچ شامل کر کے نماز پڑھیا کر نماز وچ لذت ملے گی نماز وچ سکون ملے گا عبادت وچ لذت ملے گی عبادت دے اندر سکون ملے گا اور دوسرے نمبر تے اجر ویلے نگاہ اللہ والو ہے اللہ اے سجدہ کر رہے ہاں اللہ اے سجدہ کر رہے ہاں او فرعون بلکہ میں ایک امام دے بارے پڑھیا ہے جدوں ہی اللہ دے اگے آ کے جھک دے سن نہ سجدہ کرن لگے تے آ کے کہندے سن اللہ سونیا جیڑا فرعون آندا سی انا ربکم الاعلی تو موسیٰ تے فرعون نو دے کول موسیٰ تے ہارون نو اس فرعون کول بھیجن لگیا حکم دیتا سی قولا لہو قولا لینا اے موسیٰ و ہارون انہوں کوڑی گل نہیں کرنی سخت گل نہیں کرنی مٹھے مٹھے انداز نال پیش آیا جے اللہ او آندا سی ان اللہ میں الہ ہاں اللہ میں کہہ رہا تو الہ ہے اللہ جیڑا کہندا سی اللہ میں ہاں الہ میں ہاں اللہ تو او دے نال ایڈا نرم پیش آندا سے تے اللہ جیڑا اے کہہ رہا ہے کہ الہ تو ہے تیری رحمت کتنی وسیع ہوئے گی میرے حال تے رحم فرما میرے عزیزوں اللہ دی رحمت تے نظر رکھ کے اللہ دی طرفوں اجر تے نگاہ رکھ کے میں سجدہ کر رہا ہوں ادا اجر اللہ منو دے گا اس سجدے تو سکون ملے گا اس سجدے تو برکت ملے گی قرآن پڑھ رہے ہو اس نظریے نال پڑھ میں 10 سپارے نہیں نہ پڑھ سکتا 10 ایتاں پڑھا لیکن اے سوچ کے پڑھا اے جڑی ہے نا اے میرے رب دی کلام ہے تے میں اپنے رب نال گل بات کر رہا ہوں جدوں اے سوچ تے نظریہ ہوئے گا نا انہاں 10 ایتاں دے اندر بھی سکون ملے گا میں اپنے رب نال گل کر رہا ہوں اللہ میرے نال گلاں کر رہا ہے میرا رب میرے نال باتاں کر رہا ہے جدو یہ سوچ بن جائے گی نا او دے اندر سکون آ جائے گا اور تیسری وجہ جدے نال عبادت وچ لذت آندی ہے عبادت وچ سکون ملدا ہے جنہاں دے سجدے طویل ہو جاندے نے او تیسری وجہ اے وے کہ بندہ ہر نماز نو آخری نماز سمجھ کے پڑھے موت تے نگاہ ہوے زندگی مک سکتی ہے اے نگاہ ہوے اے سوچ ہوے جڑا میں سجدہ کر رہا ہوں آخری سجدہ ہے جڑا میں رکوع کر رہا ہوں آخری رکوع ہے جڑا میں قیام کر رہا ہوں آخری قیام مینوں یقین نال دسو جڑے بندے نوں اے یقین ہو جائے بس اے آخری نماز ہے اے سوچ ہوے آخری نماز او مکھی اڑائے گا بولو ادھر ادھر دھیان کرے گا جنوں اے یقین ہوئے بس مینوں اس تو بعد شاید نماز نہ ملے اس تو بعد شاید آخری رمضان ہے جڑا اے سمجھ لوے کہ اس تو بعد مینوں رمضان کو نہیں ملنا دسو روزہ چھڈے گا جدی سوچ اے ہوئے اے آخری باری قرآن دی تلاوت کر رہے ہیں تے اگوں مینوں شاید ہو سکتا ہے موت آ جائے تے مینوں تلاوت دی سعادت ہی نہ ملے مینوں دسو تلاوت نوں چھڈن تے دل کرے گا آخری سمجھ کے نیکی آخری عبادت سمجھ کے عبادت کرو عبادت لذت آئے گی عبادت سکون آئے گا کہ انج عبادت کرنی ہے اللہ نے اپنے قرآن وچ بیان فرمایا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھیں صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے او غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے او غم آیا ونڈن دکھیاں دے او غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے او کوئی زلف چمے کوئی نین چمے سونا بن کے رب دا فضل تے کرم آیا ونڈن دکھیاں دے او غم آیا ونڈن دکھیاں دے او غم آیا زندہ
قبراں وچ پیندیاں سن سونا آیا تے دھیاں کہندیاں سن اوے سونا آیا تے دھیاں کہندیاں سن تیرا آمنا ساڈے کم آیا ونڈان دکھیاں دے او غم آیا ونڈان دکھیاں دے او غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈان دکھیاں دے او غم آیا ونڈان دکھیاں دے او غم آیا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے اللہ فرماتا ہے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ دی زمین تے کچھ لوگ ایسے بھی نے کچھ بندے ایسے بھی نے لا تلہیہم انہاں کولوں انہاں دیاں لا تلہیہم تجارت ولا بیع نہ انہاں دی تجارت تے نہ انہاں دی خرید و فروخت نہ انہاں دی دکان تے انہاں دا کاروبار انہاں دے سجدے نہیں کھو سکدا انہاں دی عبادت نہیں کھو سکدا اللہ دی زمین تے کچھ لوگ ایسے بھی نے جنہاں دیاں نمازاں تے جنہاں دیاں زکاتاں تے جنہاں دی عبادت انہاں دیاں دکاناں انہاں تو غافل نہیں کر دیاں عبادت تو انہاں دا کاروبار انہاں نو غافل نہیں کردا اللہ دی زمین تے کچھ لوگ ایسے بھی نے جنہاں نو ڈر ہوندا صرف کہ اساں اللہ دی عدالت تے پیش ہونا ہے تے اس دن پیش ہونا ہے جدوں دل پھیر دیتے جان گے جدوں اکھاں پھیر دیتیاں جان گیاں اللہ فرماتا ہے جدی سوچ بن جائے جدا نظریہ بن جائے کہ کل قیامت والے دن اللہ دی عدالت وچ پیش ہونا ہے جڑا نماز پڑھنا ہوے تے اودی سوچ تے نظریہ ہوے میری آخری نماز ہے ہو سکدا ہے اس تو بعد موت آ جائے اودی نماز اودا کاروبار اودی نماز تو انہوں غافل نہیں کر سکدا اودی دکان اودی نماز تو انہوں غافل نہیں کر سکدا انج سمجھ لو کسے دی دکان تے کسے دا کاروبار جیدی سوچ تے نظریہ آئے ہوئے میں مر جانا ہے اللہ دے ہاں پیش ہونا ہے اس دن اکھاں بھی پھر جانیاں نے دنوں نو ویکھ کے وہ ایسا سخت منظر ہونا ہے دل پٹھے ہو جانے چیر دیتا جانا ہے لوگاں نو اتنا سخت دن ہونا ہے اللہ فرماندا ہے جیدی سوچ اے ہوئے نا جیدی فکر اے ہوئے جیدا نظریہ آئے ہوئے او دی دکان او دا کاروبار او دا کوئی بھی معاملہ او دی کھیتی باڑی او دا گھر او دی سوچ او دی فکر او دے سجدے کھو نہیں سکدی او دے سجدیاں نو چھوٹا نہیں کر سکدی او دے قیام نو چھوٹا نہیں کر سکدی سجدے او دے ہی لمبے ہوندے نے قیام او دے ہی لمبا ہوندا ہے اور عبادت او دی ہی اچھی ہوندی ہے جدی سوچ تے فکر عبادت دے وقت تے ہوے کہ میں اللہ دی عدالت تے پیش ہونا ہے میرے کول میرے رب نے سوال کر رہا تے میں اپنے رب نو کی جواب دیاں گا سنو پھر میرے نبی پاک دی عبادت دا منظر کیسا منظر ہوندا سی آپ دے صحابہ کرام دی عبادت دا منظر کیسا منظر ہوندا سی جدوں اللہ دی طرفوں حکم ہوندا سی اپنے آپ نو سر خم تسلیم کس طرح کر دیندے سن اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ہے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں نبی پاک دے کول آیا اللہ دے محبوب پیغمبر رات دی عبادت کر رہے سن فرضی نماز نہیں سن پڑھ رہے بلکہ نفلی نماز پڑھ رہے سن حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمانے نے میں بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نماز شروع کر دیتی ہے اللہ دے محبوب پیغمبر نے سورہ فاتحہ دی تلاوت تو بعد سورۃ البقرہ دی تلاوت شروع کی ہے اللہ دے محبوب پیغمبر نے جدوں تلاوت شروع کی ہے میں اے سوچیا ہے نبی پاک لمبی قرات
کر رہے ہیں. چلو 100 آیتاں سورہ بقرہ دیاں تلاوت کر کے اللہ دے پیغمبر رکوع کر لین گے. حضرت حذیفہ فرماندے نے 100 آیتاں بھی مکمل ہو گئیاں نے, نبی پاک دا قیام اختتام پذیر نہیں ہویا, آپ دا قیام ہلے بھی جاری ہے. اللہ دے پیغمبر ہلے بھی اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں. حضرت حذیفہ فرماندے نے میں سوچیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم چلو سورہ بقرہ تلاوت کرن تو بعد قیام ختم کر دیں گے, قیام مکمل ہو جائے گا. لیکن سورہ بقرہ ختم ہونے تو بعد نبی پاک نے سورہ آل عمران شروع کر دیتی ہے. حالے تک رکوع چلا دے پیغمبر نہیں گئے. نبی علیہ السلام نے سورہ آل عمران بھی مکمل کی ہے. اس دے مکمل کرن تو بعد نبی پاک نے سورہ نساء شروع کر دیتی ہے. اللہ دے محبوب پیغمبر نے یہ 3 سورتاں ایکو رکعت دے اندر پڑھی اور اس تو بعد نبی پاک نے رکوع کیتا. رکوع بھی ایک طویل تے لمبا رکوع سی جدے اندر اللہ دے پیغمبر اپنے رب دی تمہید بیان کرتے رہے, اپنے رب دی توصیف تے تسبیح بیان کرتے رہے. سبحان ربی العظیم, سبحان ربی العظیم, سبحان ربی العظیم. اللہ تو پاک بھی ہے تے تو اعلیٰ بھی ہے, اللہ تو پاک بھی ہے تے تو بلند بھی ہے, اللہ تو پاک بھی ہے تے تو عظمت والا بھی ہے. اللہ دے نبی پاک نے رکوع کرن تو بعد پھر اللہ دے پیغمبر کھڑے ہو گئے, سجدے چ جان لگے. اللہ دے پیغمبر نے جلدی نہیں کی تھی, جتنا لمبا رکوع سی اتنی دیر اللہ دے پیغمبر کھڑے رہے, اللہ دی حمد بیان کرتے رہے, اللہ دی تعریف و ثنا بیان کرتے رہے. پھر نبی پاک نے سجدہ کیتا اور سجدہ بھی طویل سجدہ سی. نبی پاک نے 2 رکعتاں مکمل کیتیاں. ایک اور روایت دے اندر مل ہے, اس روایت دے راوی سیدنا حضرت عوف بن مالک رضی اللہ تعالی عنہ نے, حضرت عوف بن مالک رضی اللہ عنہ فرماندے نے ایک دن میں نبی پاک دا مہمان ہویا. اللہ دے محبوب پیغمبر رات دے وقت قیام اللیل شروع کیتا. آپ نے جدوں قیام اللیل دا آغاز فرمایا لوگوں, حضرت سیدنا عوف بن مالک فرماندے نے میں غنیمت سمجھیا اج رات دی نماز نبی پاک دے نال پڑھن دی سعادت حاصل ہو رہی ہے. میں بھی نماز شروع کر دیتی ہے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی رکعت دے اندر سورۃ البقرہ تلاوت کی ہے. اللہ دے محبوب پیغمبر رکوع چلے گئے. محترم قاری القرآن حضرت مولانا قاری عطا اللہ عزیز صاحب حفظ اللہ تعالی موجود نے. پوچھو قاری صاحب تو جے ترتیل نال تے ٹھہر ٹھہر کے قرآن پڑھیا جائے تے سورہ بقرہ پڑھی جائے تقریباً 2.5 سپاریاں دے برابر ایک قرآن پڑھیا جائے تے کتنی دیر لگ دی ہے. حضرت عوف بن مالک فرماندے نے صرف قرآن نبی پاک تلاوت بھی نہیں کر دے رہے بلکہ جدوں بھی قرآن دی تلاوت کر دیں اللہ پاک دی حمد تے اللہ دی تسبیح دا ذکر ہونا سی. نبی پاک اللہ دی حمد بھی روک کے بیان کردے سن. اللہ دے پیغمبر قیام کردیاں جدوں دعا والے تے سوال والی آیات ہوندیاں سن اللہ دے پیغمبر رک کے اپنے رب تو سوال تے دعا بھی کردے ہوندے سن. اسے قیام دے اندر حضرت عوف بن مالک فرماندے نے جدوں کوئی عذاب والی آیات ہوندی سی اللہ دے پیغمبر رک کے اپنے اللہ تو معافی بھی منگدے ہوندے سن, اپنے اللہ تو پناہ بھی منگدے ہوندے سن. اللہ دے محبوب پیغمبر نے تقریباً 2.5 سپارے پہلی رکعت دے اندر تلاوت کیتے نے. اگلی بات تے توجہ کرنا, حضرت عوف بن مالک رضی اللہ عنہ فرماندے نے جتنی دیر نبی پاک نے قیام کیتا ہے اتنا ہی لمبا نبی پاک دا رکوع سی, یعنی 2.5 سپاریاں دی تلاوت دے برابر اللہ دے پیغمبر نے رکوع کیتا تے اپنے رب دی تسبیح بیان کردے رہے, اپنے اللہ دی حمد بیان کردے رہے, اپنے رب دی تعریف بیان کردے رہے. مینوں تے فرصت ہی نہیں اپنے معاملات وچوں میں جے نبی پاک دی اس سنت تے غور کرن لوگو, داڑھی بھی میرے نبی دی سنت ہے واقعی سنت ہے, نکاح بھی میرے نبی دی سنت ہے واقعی سنت
رفع الیدین بھی میرے نبی دی سنت واقعی سنت آمین اونچی آکھنا میرے نبی دی سنت واقعی سنت جے انہاں سنتاں تے عمل کر دیو کدی زندگی دے اندر میرے نبی دی سنت تے بھی عمل کر اللہ دے محبوب پیغمبر فرضی نماز نہیں پڑھ رہے نفلی نماز پڑھ رہے نے حضرت عوف بن مالک فرمانے نے پہلی رکعت دے اندر تقریباً 2.5 سپارے نبی پاک نے تلاوت کیتے جتنی دیر قرآن دی تلاوت کر کے قیام دے اندر نبی پاک کھڑے رہے سن اتنی دیر اللہ دے پیغمبر نے اپنے آپ نو رکوع وچ جھکا کے اپنے اللہ دی حمد تے تعریف تے ثنا بیان کی دی حضرت عوف بن مالک فرماندے نے جتنا لمبا نبی پاک نے رکوع کیتا رکوع مکمل کرن تو بعد جدوں اللہ دے پیغمبر سجدے چ گئے جتنا لمبا قیام سی جتنا لمبا رکوع سی اتنا ہی لمبا اللہ دے نبی نے سجدہ کیتا اور سجدے دے اندر اے ہوئی بات کر رہے ہیں سبحان ربی الاعلی تینوں کنے کہہ دیتا صرف 3 واری پڑھنا ہے تینوں کنے روکیا 5 واری پڑھن تو تینوں کنے رکھیا 100 واری پڑھن تو تینوں کنے رکھیا 200 واری پڑھن تو پڑھیا کر اپنے اللہ دی حمد کریا کر سجدے تے ڈگ کے اپنے رب دی تعریف اور لمبے لمبے سجدے کریا کر تے اے نظریہ تے سوچ تے فکر رکھ کے اپنے اللہ دی عبادت کریا کر سبحان ربی الاعلی میں اس اللہ دا بندہ ہاں میں اس اللہ دے اگے سجدہ ریز ہاں میں اس اللہ دی عبادت کر رہا ہاں جڑا ہر کمزوری تو پا کے جڑا ہر عیب تو پا کے جڑا ہر کمی تو تاہی تو پا کے سبحانہ میرا اللہ پا کے اعلی میرا اللہ بلند بھی ہے وڈے وڈے لوگ بلند ہوں گے لیکن میرے اللہ تو بلند کوئی نہیں ہو سکتا میرے رب تو بلند کوئی نہیں ہو سکتا ایسے سجدے کریا کر ایسی نماز پڑھیا کر اے اس پیغمبر دی نفلی نماز دی بات کر رہے ہیں لوگوں جس پیغمبر دیاں اللہ پاک نے ساریاں خطاواں تو پاک بنا کے بھیجیا جس نو معصوم الخطا بنا کے بھیجیا اے اس پیغمبر دی بات کر رہے ہیں لوگوں جنہاں نو ویکھن دے نال اللہ دی جنت ملدی ہوے ایمان دی حالت جڑا ویکھ لوے نبی پاک نو اللہ اپنی جنت ویکھن والے نو دے دیندا ہوے اس پیغمبر دی بات کر رہے ہیں اتنے لمبے رکوع اتنے لمبے اے صرف 1 رکعت نہیں حضرت عوف بن مالک فرماندے نے نبی پاک نے 4 رکعتاں پڑھیاں نے اور 4 رکعتاں دے اندر سورہ فاتحہ تو بعد اللہ دے قرآن دیاں جڑیاں پہلیاں 4 سورتاں نے میں ہنے قرآن کھول کے ویکھیا 6 سپاریاں تو زیادہ بننیاں نے اللہ دے نبی 4 رکعتاں دے اندر 6 سپاریاں تو زیادہ قرآن بھی تلاوت کیتا ہے جتنا لمبا قیام کردے سن اتنے لمبے رکوع بھی کردے رہے نے جتنے لمبے رکوع کردے سن اتنے لمبے سجدے بھی کردے رہے نے اپنی امت نو پیغام دے رہے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لوگو اللہ پاک نے جڑا قرآن نازل کیتا اس قرآن دی آیت اللہ فرماندے میں اپنے محبوب نبی کریم دی سیرت تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے جویں میرے نبی دی دوسری سیرت تے عمل کردے ہو اوویں میرے پیغمبر دی عبادت والی سیرت تے بھی عمل کریا کرو سر دے والاں تو لے کے پیراں دے ناخن تے پیراں دیاں تلیاں تک اللہ پاک تیرے جسم دیاں ساریاں بیماریاں بھی مکا دے گا اللہ دنیا بھی کامیاب فرما دے گا تے اللہ آخرت بھی کامیاب فرما دے گا عبادت کرو شوق پیدا کرو عبادت دے اندر لذت پیدا کرنے دی کوشش کرو عبادت دے اندر میں نبی پاک دے کس صحابی دی بات کراں نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ جو نبی پاک دے آزاد کردہ غلام سا حضرت میدان رحمت اللہ علیہ مشہور تابعی نے وہ بیان کرنے نے میری ملاقات ہوئی حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ دے نال وہ لوگوں صرف نبی پاک کی لمبے لمبے سجدے نہیں سن کر دے بلکہ اللہ دے نبی اپنے صحابہ نو یہ ہوئی تعلیم دے کے گئے سن حدیث پاک دے اندر آندے جو کہ صحیح مسلم دے اندر موجود ہے حضرت ثوبان دے نال آندے نے میری ملاقات ہوئی ہے میں پوچھا اے ثوبان میرا دل کر دے میں ایسا عمل کراں اللہ میں نو اپنی جنت دے قریب کر دے میں ایسا عمل کراں اللہ میرے نال راضی ہو جائے تے خوش ہو جائے تے اللہ دی جنت میرا مقدر تے میرا نصیب بن جائے میں اللہ دی جنت تے داخل ہو جاواں تو نبی دا صحابی ہے تو اللہ دے پیغمبر دا غلام رہے مینوں دس تے صحیح نبی پاک دی سیرت دے وچوں کیڑا ایسا عمل ہے جڑے عمل دی وجہ تو مینوں اللہ اپنی جنت دے دے گا حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے علیک بکثرۃ
سی سجود جے تو چاہنا ہے اللہ تیرے نال راضی ہو جائے جے تو چاہنا ہے اللہ تیرے نال خوش ہو جائے جے تو چاہنا ہے اللہ تیرے نال محبت کرے تے اللہ تینوں اپنی جنت دے دے وے کثرت دے نال سجدے کریا کر لمبے لمبے سجدے کریا کر اپنی عبادت دے اندر اضافہ کر وے اللہ پاک تیری زندگی دے گناہ بھی معاف کر دے گا تے اللہ پاک جنت دے اندر تیرے درجات بھی بلند فرما دے گا رمضان آیا تے اتھے بھی سجدیاں دی کوئی توفیق نہیں ہوئی قاری صاحب سورتاں تے کم مکاؤ پورا قرآن نہیں چلو نہ سن کلیاں بے کے نیت لے نماز میں سمجھنا قاری صاحبان نو بھی خیال کرنا چاہیے نبی پاک دی سنت ہے آپ بچے نو روندہ ویکھ دے سن آپ فرضی نماز تخفیف یعنی کمی کر دیں سن چھوٹی کر دیں کوئی مسئلہ نہیں بندیاں دا خیال کرنا چاہیے لیکن میں عرض کر رہا ہوں کلیاں تے اللہ تینوں توفیق دیتی ہے نا کلیاں کدی قرآن سامنے رکھ کھول کے اتوں ویکھ کے 2 رکعت نفل نیت تے پڑھ سورہ بقرہ اتوں ویکھ کے قرآن پڑھنا بھی نہیں آندا نفل نماز اتوں ویکھ کے تو پڑھ قرآن کریم سورہ بقرہ پوری پڑھ چھڑ اور اپنے سونے نبی پاک دی سنت تے عمل کر اللہ تیری زندگی دے سارے دکھ مکا دے حضرت صوبان فرماندے نے جے تو چاہنا ہے اللہ تیرے نال راضی ہو جائے اللہ خوش ہو جائے اللہ جنت بھی دے دے کثرت نال سجدے کریا گا حضرت میدان فرماندے نے میں آکھیا چلو صوبان کولوں تے عمل پوچھ لیا نبی پاک دے کو اور صحابی کول بھی عمل پوچھ لواں تاکہ کوئی اور عمل مل جائے آندے نے میں حضرت ابو درداء رضی اللہ عنہ کول گیا میں پوچھا ابو درداء میرا دل کردا ہے مینوں کوئی ایسا عمل دس دے تو نبی پاک دا صحابی ہے میری نبی پاک دے نال ملاقات نہیں ہوئی کوئی ایسا عمل دس دے جدی وجہ تو اللہ میرے نال راضی ہو جائے تو مینوں اللہ اپنی جنت دے دے حضرت ابو درداء رضی اللہ عنہ نے بھی اے ہوئی بات کیتی ہے اے میدان جے تو چاہنا ہے اللہ تینوں جنت دے دے جنت دے قریب ہونا چاہنا ہے علی کا بھی کثرت سجود کثرت دے نال سجدے کریا کر لمبے لمبے سجدے کریا کر اپنے اللہ نو راضی کرن دی کوشش کریا کر اللہ پاک تیرے گناہ بھی معاف فرما دے گا تے جنت دے اندر درجات بھی بلند فرما دے شوق پیدا کرو اپنی عبادت دے اندر لذت پیدا کرنے دی کوشش کرو اپنی عبادت میرے نبی دے صحابہ نو عبادت دا کتنا بڑا شوق ہوندا سی لوگوں اس تو بعد میں تانوں کی حدیث سناواں نبی پاک دی اس حدیث تے ذرا غور کرو تاریخ پڑھ کے دیکھو سیرت دیاں کتاباں پڑھ کے دیکھو اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام نو نال لے کے مکے دے اندر گئے مکہ فتح ہو گیا فتح مکہ تو بعد صحابہ سفر کر کے تھکے ہوئے سن کتنیاں تکلیفاں سن نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ حنین وال چلو جنگ حنین ہوئی ہے احزاب دے اندر گئے اتھے خندقاں کھودیاں گئیاں نبی پاک دے صحابہ کرام کولوں ذات راہ ختم ہو گیا حدیث پاک دے اندر آندے روایات دے اندر لکھے ہے تاریخ اسلام پڑھ کے دیکھو لوگو ایک گلاں سنیاں بڑیاں سوکھیاں نے ایک گلاں سنیاں بڑیاں سوکھیاں نے لیکن کدی عمل کر کے ویکھ لویں نبی پاک دے صحابہ کرام نو بھوک لگ گئی ہے درختاں دے پتے کھا کھا کے گزارا کر رہے ہیں حتیٰ کہ کوئی ہریالی چیز نہیں ملی نبی پاک دے صحابہ کرام نے کافراں نو خندق جو کھودی ہوئی سی ادھر کافر آئے ہوئے سن نبی پاک دے صحابہ کرام حیران نے جے ہن بھوک دی وجہ تو ساڈی کمر جھک گئی کافر سمجھن گے انہاں دے حوصلے پست ہو گئے نے تے اے ہار گئے نے آپ دے صحابہ کرام نے اپنے پتھر اٹھائے تے اپنے پیٹ دے اوتے بن کے تے کافراں دے سامنے سینہ تاڑ کے کھڑے ہوئے سن اے نہ سمجھیا جے اسی کمزور ہاں اسی ہلے بھی قوت تے طاقت رکھنے ہاں تواڈے نال لڑن دی اسی ہن بھی تواڈا مقابلہ کرن دی قوت تے طاقت رکھدے ہاں میں نبی پاک دے صحابہ کرام دی سیرت دا منظر پڑھ کے لوگوں حیران رہ جانا ہاں کتنے بلند حوصلے سن انہاں لوکاں دے کھان واسطے کچھ نہیں درختاں دے پتے کھا کھا کے درختاں دیاں جڑاں چوس چوس کے گزارا کر کے پھر بھی نبی پاک دے اگے کوئی شکوہ نہیں کیتا پھر بھی نبی پاک نو کوئی شکایت نہیں کیتی حتیٰ کہ اپنے پیٹ دے اوتے پتھر بن کے کافران دے سامنے سینہ تاڑ کے کھڑے ہوئے نے اللہ پاک نو اتنا رحم آیا اپنے نبی دے صحابہ تے اللہ پاک نے اسے وقت ہوا چلائی او ہوا کافران لئی بربادی دا سبب بن گئی تے نبی پاک دے صحابہ دی کامیابی دا سبب بن گئی اے جنگ خندق وی نبی علیہ السلام دے صحابہ کرام نو اللہ پاک نے فتح دے
دیتی ہے۔ اللہ دے پیغمبر اللہ دا شکر کرنے ہویا اپنے خیمے دے اندر آئے۔ ماں جی ام ہانی فرمانیاں نے میں نبی پاک نو ویکھیا، میں 14ویں دے چند نو ویکھیا، میں کائنات دے سردار نو ویکھیا، میں نبیاں دے سردار نو ویکھیا۔ پسینے دی وجہ تو نبی پاک دے چہرے مبارک تے جدوں پسینہ آیا سی خندق کھودیاں کھودیاں میرے نبی پاک دے چہرے مبارک دے اوتے اتنی مٹی جم گئی سی اللہ دے محبوب پیغمبر پہچانے بھی نہیں سمجھا رہے۔ نبی پاک دی میں بہن ام ہانی نبی پاک دی بہن لگ دی ایک رشتے دے نال، سکی بہن نہیں، چاچے دے حوالے نال بہن لگ دی ہے۔ ام ہانی فرمانیاں نے میں نبی پاک نو سنجھان بھی نہیں سا سکدی، اتنی مٹی جمی ہوئی ہے نبی پاک دے چہرے انور تے۔ آپ نے اپنا اسلحہ اتار کے رکھیا، اللہ دے محبوب پیغمبر غسل دی تیاری کرن لگے نے، ادھروں صحابہ کرام بھی واپسی آن لگے، آسمان تو جبریل آ گیا۔ وہ عبادت انہوں کہندے نے اللہ دا آدھا راج ہے، مسلمان بندہ اپنے آپ نو سر خم تسلیم کر دے۔ اللہ ہمیں ہانی فرمانیاں نے جب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم غسل دی تیاری کرن لگے سن، آسمان تو جبریل آئے، اللہ دے پیغمبر اپنا اسلحہ کیوں اتار دیتا جے؟ نبی علیہ السلام نے فرمایا اللہ نے فتح دے دیتی ہے، مشرک بھاج تے نس گئے نے، اسی الحمدللہ جنگ جت گئے اللہ دی توفیق نال، اس لئی ہن میں غسل کرن دی تیاری کر رہے ہو۔ اللہ دے نبی نو جبریل کہن لگے اللہ دے محبوب پیغمبر فرشتیاں نے ہلے تک اپنے اسلحے نہیں اتارے، فرشتے ہلے بھی جنگ دی تیاری اندر نے، میرے نبی تسی سوو نا، تسی آرام نہ کرو، چلو اللہ دے پیغمبر بنو قریظہ یہودیاں دے نال جنگ کرنی ہے، قریظہ دے اندر چلے جاؤ۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا اسلحہ کس لیا۔ او صحابہ جنہاں دے پیٹ دے اوتے پتھر بنے ہوئے سن بھوک دی وجہ تو اتنے بھوک تو نڈھا صحابہ کرام تھکے ہارے ہوئے، 2-4 دنوں دی میں بات نہیں کر رہا، 22-23 دنوں دی بات کر رہے ہیں لوگوں، 22-23 دن مسلسل جنگ دی حالت وچوں تھکے ہارے ہوئے بھوک تو نڈال صحابہ کرام اپنے گھراں نوں آن لگے۔ نبی پاک نے اعلان فرمایا میرے صحابہ اپنے گھراں نوں نہ آیا جے، چکو اپنا سامان تے قریظہ ول جانا ہے، یہودیاں دے نال اوتھے جنگ کرنی ہے۔ اللہ دے نبی دے صحابہ نے گل نہیں کیتی، اللہ دے پیغمبر تسی ساڈے حال تو واقف ہو، کھان واسطے کچھ نہیں، کیویں جنگ کران گے تے کیویں لڑائیاں کران گے؟ نا لوگو انہاں نوں پتہ سی نبی دا حکم مننا عبادت ہے، انہاں نوں پتہ سی اللہ دے حکم تے عمل کرنا عبادت ہے۔ اس عبادت لئی صحابہ اتنے جذبے سرشار ہوندے سن۔ نبی پاک دے صحابہ کرام نوں اللہ دے نبی نے حکم دیتا میرے صحابہ عصر دی نماز اساں بستی قریظہ دے اندر جا کے ادا کرنی ہے۔ میں حدیث دے اندر پڑھیا ہے نبی پاک دے صحابہ کرام نے عصر دی نماز بستی قریظہ دے اندر جا کے ادا کیتی ہے۔ لوگو اللہ اس لئی قرآن وچ فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا اے میرے تے راضی ہو گئے نے۔ اس لئی اللہ فرما رہے ہیں اولئک هم المفلحون، اس لئی اللہ فرما رہے ہیں اولئک هم الراشدون، اس لئی اللہ فرما رہے ہیں اولئک هم المهتدون۔ میرے نبی دے صحابہ دی عبادت دا عالم تے ویکھو، اسی تے گل کرنے ہنے جمعہ پڑھ کے پھر مولوی اثر دی اذان دے چھڈی ہے، ہن نماز پڑھ کے آیا مغرب دی، ہن افطاری کیتی ہے، پھر عشاء ٹھوک دیتی نے، اذاناں ٹھوکی ہوندے نے مولوی، انہاں نوں تے ویل ہی کوئی نہیں، انہاں نوں تے آرام ہی کوئی نہیں۔ نہ میرے عزیزو نبی پاک دے صحابہ بھوک تو اتنے نڈھال نے، آپ نے ایک واری جو فرمایا ہے کوئی ہیلا نہیں، کوئی بہانہ نہیں، کوئی ٹینشن نہیں، آپ نے فرمایا میرے صحابہ جدا اللہ دی ذات تے ایمان ہے، جدا آخرت دے دن تے ایمان ہے، چلو قریظہ ور، سارے نبی پاک دے یار قریظہ ول تر پے۔ میں اس لئی پیغام دے رہا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، اگ تے انگاریاں تے ہولی نہیں جے بولیا، اگ دے بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا، کیویں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔
آقا دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے مدنی دے اشاریاں تو قربان ہو گئے تائیوں تے انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لئی لوگو جنتاں دے اعلان ہو گئے گھر بار بال بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے محنت وچ مشقت ہوندی ہے مشقت کرنی پیندی ہے عبادت واسطے یاد رکھو لوگو وقتی طور تے اگر مشقت اٹھاؤ گے ہمیشہ دیاں کامیابیاں پا جاؤ گے اگر وقتی طور دی گناہاں دی لذت اٹھاؤ گے ہمیشہ دی ندامت تے ناکامی پا جاؤ گے جے تسی چاہتے ہو اللہ پاک راضی ہو جائے دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب پھر مشقت اٹھانی پڑے گی پھر اپنے رب نو منانا پڑے گا جے میں صحابہ کرام اپنے رب نو آ کے بہ جا اپنے رب دے دروازے تے اللہ میں کوئی نہیں اٹھنا اللہ میں اتھے جانے ہی کوئی میں نبی پاک دے صحابہ کرام دی کیڑی کیڑی بات سناواں لوگو امی جان امی عائشہ ماما بہناں آئیاں نے سن لو بات ماں جی نے یوم عرفہ دا روزہ رکھیا تے طبیعت کافی خراب ہو گئی نفلی روزہ ہے ضروری نہیں فرض نہیں طبیعت خراب ہوئے بندہ توڑ سکتا ہے سکا بھرا عبد الرحمان آیا اے عائشہ اپنا روزہ توڑ دے میری بہن روزہ چھڑ دے اتنی طبیعت خراب ہو گئی ہے ہو سکتا ہے ماں جی فرماندیاں نے 2 سال دے روزیاں دا 2 سال دے گناہ معاف ہوندے نے 2 سال دے گناہ نہیں چھڑنا روزہ مکمل کرانگی میں حدیث دے اندر پڑھے ہے ماں جی دے گھر کھان نو کچھ بھی نہیں سی پانی تے کھجور دے نال روزہ افطار کر کے اپنا روزہ مکمل کیتا ہے اینو کہندے نے عبادت تساں نہیں پڑھیا نبی پاک دی گھر والی اما جان اما زینب رضی اللہ تعالی عنہ آپ مسجد دے اندر آئے رسی لٹکی دیکھی آپ نے فرمایا رسی کس بات دی ہے جواب دیتا کہ اللہ دے پیغمبر ماں جی زینب قیام اللیل کر دیاں نے قرآن پڑھدیاں قیام کردیاں جدوں تھک جاندیاں نے ماں جی رسی دا آسرا لے کے بھی کھلو کے قیام کردیاں نے تاکہ میرا رب میرے نال راضی ہو جائے آپ نے فرمایا زینب کوئی مسئلہ نہیں جے بہتا تھک جاویں تے بیٹھ کے پڑھ لیا کر اللہ پورا ثواب عطا فرما دے گا اپنی جاناں تے اپنے آپ نو تکلیف وچ نہ ڈالو لوگو ایسی صحابہ کرام دی عبادت اور میں چیلنج دے کے گل کر رہا ہوں مینوں کوئی ایسی ماں بہن دکھاؤ جڑی روزانہ دا ادھا سپارہ اللہ دے قرآن دا توجہ دے نال تلاوت بھی کردی ہوئے تے اودی زندگی دکھ ہون روزانہ تو اللہ دے قرآن دی تلاوت کریں ادھا سپارہ روزانہ ادھا پونا گھنٹہ تو اللہ دے قرآن نو توجہ تے غور نال پڑھیں تے تیری زندگی وچ دکھ تے پریشانیاں رہ جانے ہو ہی نہیں سکدا انج ہو ہی نہیں سکدا صحابیات نو اللہ تساں وہ نہیں پڑھے نبی پاک دے صحابہ کرام جدوں بھوک لگدی سی اللہ آسمان کو دودھ بھیج دینا سی میں کئی واقعات سنا سکدا میں کئی ایسے روایات سنا سکدا لوگو اللہ فرشتے مدد اور نصرت واسطے بھیجدا سی کیوں کیونکہ عبادت دا شوق سی عبادت دی چاہت بے ذوق عبادت نہ کریا کر بے ذوق سجدے نہ کریا کر بے ذوق قیام نہ کریا کر جدوں بھی قیام کر اللہ میں تینوں راضی دیکھو ادھر دیکھو کسی نو منان واسطے جاؤ کسی دے گھر تے او تواڈے نال راضی نہ ہوندا پیا ہوے منیندا نہ پیا ہوے کی کردے ہو جلدی ہے بہتی لیٹ ہو گئے جانا ہے واپس تے چلیے نہیں آندا ہے جب تک تو راضی کو نہیں نہ ہونا میں بیٹھا تیرے گھر آندے ہو کہ نہیں آندا نا کسی بھرا نو راضی کرن واسطے جائے کسی ہمسائے نو جب تک تو راضی نہیں نہ ہونا میں بیٹھا تیرے گھر میں منجی تو تھلے لے کے بیٹھ گیا ہن تے راضی ہو تو جو آکھے میں کرن لئی تیار ہاں میں معافی منگنے ایک باری مینوں معافی میں تیرا بھرا ہاں جیڑا بندہ اپنے اللہ نو آکھے اللہ میں سجدے چ ڈگ کے کہہ رہا ہوں بڑا تو ہے میں تے کچھ بھی نہیں جیڑا اپنے اللہ نو آکے کہے اللہ میں ہاتھ بن کے کھلو گیا میں رکوع چوک کے کھلو گیا اللہ تو معافی نہیں لینی تے میں جانا ہی کوئی نہیں یہ تیرا بھرا تینوں معاف کر سکدا ہے جیڑا رب ماواں نال بھی زیادہ پیار کردا ہے او رب معاف نہیں کرے گا اپنی عبادت وچ سرور پیدا کر اپنے قیام وچ سرور تے لذت پیدا کر عبادت دا شوق پیدا کر محمد علی نام رکھ لیا تے مسلمان بن گیا نام تو نے محمد علی رکھ لیا کیا یہی مسلمان کی پہچان ہے نام تو نے
محمد علی رکھ لیا، کیا یہی صرف مسلمان کی پہچان ہے؟ کیا یہی صرف مسلمان کی پہچان ہے؟ وقت تجھ کو نہیں بندگی کے لیے، رب سے غافل ہے تو زندگی کے لیے۔ وقت تجھ کو نہیں بندگی کے لیے، رب سے غافل ہے تو زندگی کے لیے۔ بندگی چھوڑ دی زندگی کے لیے، بندگی چھوڑ دی زندگی کے لیے، کیا یہی صرف مسلمان کی پہچان ہے؟ نام تو نے محمد علی رکھ لیا، کیا یہی صرف مسلمان کی پہچان ہے؟ جے مسلمان بننا ہی نا رب دے دروازے تے ڈگنا پڑنا۔ میں کئی ایسے واقعات اور بھی سنا سکتا، وقت اجازت نہیں دینا لوگو۔ اللہ پاک نو راضی کرنا ہے تے شوق دی عبادت نال کرنا، خرچ کرنا ہے اللہ دے راہ تے تھوڑا خرچ کر، شوق نال کر۔ اللہ پاک دے دروازے تے آئے تھوڑی عبادت کر رہی کوئی مت، لیکن شوق بوجھل سمجھ کے نہیں، تنگی سمجھ کے نہیں، ٹینشن سمجھ کے نہیں۔ میں نبی پاک دے صحابہ کرام دے کئی ایک واقعات ساڑھے سامنے پیش کر سکتا، لیکن وقت اجازت نہیں دینا، بلکہ میں ایک حدیث پاک دے اندر پڑھے ہے۔ نبی علیہ السلام فرمانے سن، ایک دن آپ صلی اللہ علیہ وسلم آئے مدینے دی بستی تو باہر، مدینے دی بستی دے باہر نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یمنی صحابہ کرام جڑے یمن چوں آئے سن، انہاں دے خیمے لگے ہوئے سن، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قبیلہ اشر یعنی اشری صحابہ کرام انہاں دے خیمے لگے ہوئے سن۔ آپ نے فرمایا میرے صحابہ دن ٹائم میں آواں نا، دن ٹائم مینوں پتہ نہیں لگدا کیڑے صحابی دا کیڑا خیمہ ہے تے کیڑے صحابی دا کیڑا گھر ہے۔ دن ٹائم آواں نا مینوں پتہ نہیں لگدا کیڑے صحابی دا کیڑا گھر ہے تے کیڑے صحابی دا کیڑا خیمہ ہے، لیکن رات دا جدوں میں گزرا نا مینوں پتہ لگ جاندا ہے فلاں صحابی فلاں گھر وچ رہندا ہے، فلاں صحابی فلاں خیمے وچ رہندا ہے۔ اللہ دے پیغمبر دن ٹائم پتہ نہیں لگدا، رات نو پتہ چل جاندا ہے، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا رات نو جدوں میں گزرنا اشری لوگ رات نو اٹھ کے رو رو کے قرآن دیاں تلاوتاں کر رہے ہوندے نے، میں اپنے صحابہ دے رون تے اپنے صحابہ دیاں آوازاں تو سجھان لینا میرا یار فلاں خیمے دے اندر بہ کے روندا پیا، میرا یار فلاں خیمے دے اندر اپنے رب نو راضی کر رہے ہیں۔ میرے عزیزو آخری رمضان سمجھ کے، آخری دن سمجھ کے، آخری گھڑی تے آخری لمحہ سمجھ کے اپنے رب نو راضی کرن دی کوشش کرو، اپنے رب نو منان دی کوشش کرو، اپنی عبادت دے اندر شوق پیدا کرو، اپنی عبادت دے اندر لذت پیدا کرو۔ اللہ تہاڈی یہ دنیا بھی کامیاب فرما دے گا، اللہ آخرت بھی کامیاب فرما دے گا۔ اپنے کاروبار لئی اپنے رب نو نہ بھلاؤ، اپنی دنیاوی زندگی لئی نمازاں نو تے نیکی نو نہ بھلاؤ۔ اللہ کول دعا کرنے ہاں اللہ اس رمضان نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دے، اچھی آمین۔ اللہ اس رمضان نو ساڈے واسطے ذریعہ آخرت بنا دے۔ اللہ اس رمضان دے اندر اللہ تو گواہ ہے، تو اپنی رحمتوں کتنی گرمی ہے، کتنی دوروں لوگ تشریف لے آئے نے، ماما بہناں تشریف لے آئیاں نے، بچے بزرگ بوڑھے، اللہ اسی سارے تیرے کول دعا کرنے ہیں تو رمضان دے اندر جہنم دے دروازے بند کر دیتے نے، جنت دے دروازے اللہ کھولے ہوئے نہیں، اللہ اسی تیرے کول بھیک منگنے ہیں، اللہ اسی تیرے فقیر بندے اسی کچھ بھی نہیں، ساڑھے عمل کچھ بھی نہیں، اللہ اسی تیرے کول سوال کرنے ہیں۔ اللہ پورا جمعہ ایک سائڈ تے، ساڑھی دعا ایک سائڈ تے، اللہ تو روزانہ رمضان دیاں راتاں وچ لوگاں نو جہنم تو آزاد کر دینا ہے۔ اللہ اج دی رات ایسی رات ہوئے تو سانو سارے نو جہنم تو آزاد کر دے، اللہ سا سارے نو جہنم تو نجات دے دے، اللہ سا سارے نو اپنی جنت دا مہمان بنا دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔